السلام علیکم۔ ہاں جی، کی حال چال اے سب ویراں دا؟ سب ٹھیک ٹھاک ہون گے؟ امید کرنے آں سب خیریت نال ہون گے۔ اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے، صحت دیوے۔ تے آپاں ویرے اج رکشہ لیا سی پرانا، نواں نہیں، پرانا اوہ لیا سی تے اوہنوں وڈھ ٹک کر رہے آں۔ پہلاں تاں میں کوشش کیتی سیٹ ہو جاوے، لیکن اوہنوں وڈھنا ٹکنا ہی پیا۔ اوہ اس طرح سیٹ نہیں ہوندا، ایہنوں وڈھ ٹک کے تے آپاں کباڑ چ ویچنا، ٹھیک آ۔ ایہدا جیہڑا جیہڑا حصہ صحیح آ، اوہ آپاں رکھ لاں گے، باقی کباڑ چ ویچ لاں گے۔ آؤ تہانوں وکھانا میں ایہدا پورا حساب کتاب۔ آہ آپاں رکشہ لیا سی کباڑ دے وچوں۔ آہ دیکھ لو، ایہدی حالت دیکھ لو تے ایہہ بچے سکولے ایہدے تے چھڈن جاندے سی۔ حساب لا لو، آہ سارا ہی گلیا پیا وا۔ ہن مقصد اس گل دا وا کہ آپاں نوں ایہدے چوں کچھ نہیں چاہیدا، آپاں نوں صرف آہ باقی سارا کباڑ آ ادھرلا۔ آہ جیہڑی چھت جیہی آ نا، آہ دیکھ، آہ جیہڑی چھت جیہی، آہ دیکھ، آہ چھت آپاں نوں چاہیدی آ۔ ایہہ چھت آپاں تھلے والا حصہ جیہڑا اوہ نواں سیٹ کراواں گے تے آہ چھت جیہڑی اوہدے اتے لا دیاں گے، ٹھیک اے۔ باقی جیہڑا گزارا مزارا کردا، سیٹاں سوٹاں وی ایہدیاں ٹھیک آ۔ آہ دیکھو تے آہ دیکھو، باقی ایتھے سارا ویلڈنگ والا ویکھ لو، آہ اپنا ہی حساب کتاب آ۔ ایہہ ویکھو، آہ ویلڈنگ والا آپاں سودا سودا لیا کے رکھیا وا۔ آہ ایہدا تھلے والا فریم آ، آہ دیکھو، آہ ایتھوں سارا خراب سی۔ آہ دیکھو، آہ ٹوٹلی خراب سی۔ آپاں ایہنوں اتوں لاہ کے چنگی طرح ویلڈ کر کے تے فیر ایہدے اتے آپاں نواں اوہ رکھاں گے بنا کے شکنجہ جیہا۔ آہ موٹر سائیکل سی، ایہدی اوہ ٹینکی ٹاپے لاہے آ، کیونکہ ویلڈنگ کردیاں فیر تینوں پتہ ہی آ، ویلڈنگ کردیاں کم خراب ہوندا وا۔ صحیح اے۔ تے ایہہ آپاں جناب ٹھیک ہی لے لیا وا، ایڈا مہنگا شنگا نا، ایہدا تھوڑا بہتا کم ہون والا وا، اوہ آپاں کرا لینا وا۔ اوہ کرا کے تے چودھری صاحب بمبو ہو جانا۔ آہ ویکھ لو نا، انجن شنجن دانے تے ایویں۔ آپاں کم باہروں نہیں کردے، آپاں آپ ہی کر لئی دا وا۔ اور جدوں تیار ہو گیا رکشہ، اینہ ڈنڈا سروس تیار ہونا وا، ٹھیک اے۔ ایہدے ورگا رکشہ آپاں نوں نظر ہی نہیں آؤنا پورے شہر چ، ٹھیک آ۔ باقی یار آہ جیہڑیاں چیزاں آپاں نوں نہیں چاہیدیاں، ایہہ آپاں دے دینیاں کباڑ دے وچ، آہ جیہڑیاں، ٹھیک آ، کباڑ چ دے کے تے جان چھڈواواں گے۔ باقی ویریو اپنا خیال رکھیو تے اسیں فیر کوئی نویں چیز لبھوں گے، صحیح اے، جیہدے چ آپاں نوں کوئی چار آنے بچ جان، اوہ آپاں کر کے تے انشاءاللہ فیر دے دیاں گے۔